باہو حق باہو سچ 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 باہو حق باہو حق باہو سچ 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 باہو اللہ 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 الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما دو سنات بعد لا محدود درود پاک صاحب الاولاد سید الانبیاء شب اسراد دھولا مالک ہر دو سرا سرور کائنات فخر موجودات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد اس ماہ رمضان المبارک دی 17 تاریخ نو میرے اور تھوڑے آقا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنے غلاماں نو پہلے تے سرکار نے مشورہ فرمایا. مشورہ نبی کریم نے فرمایا تو حضرت معاذ اور حضرت مقداد رضی اللہ تعالی عنہما انہاں دواں صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا اگر تسی ارشاد فرماؤ گے نا تو اسی سمندر دے اندر بھی چھلانگ مار دیاں گے. اگر تسی ارشاد فرماؤ گے تو اپنی جانا
اسی اللہ دی رضا دی خاطر تے محبوب دے حکم دی خاطر اسی اپنی جاناں نو قربان کر دیاں گے. پھر حضرت مقداد رضی اللہ تعالی نے عرض کی تھی آقا اسی کوئی قوم بنی اسرائیل دی طرح نہیں، اذهب انت وربک فقاتلا انہا ہنا قاعدون. اسی قوم بنی اسرائیل دی طرح نہیں کہنے لگے کہ کھان نو اسی ہاں تے لڑن نو تسی ہو. نہیں آقا یہ نہیں بات ہو سکتی. اسی انشاءاللہ والعزیز جدو حضور نے جوش و خروش صحابہ دا ویکھیا کہ حالانکہ اجڑے ہوئے نے مہاجر نے تازی تازی جناب اے ہجرت کر کے آئے نے، تو کسے صحابی نے اے نہیں کیا بلکہ سیرت دے باب ایک انج بھی بات نظر آئی. حضور فرمایا تعاون بھی کرنا ہے تے جنگ بھی لڑنی ہے. تے کتنیاں وہ خوش نصیب عورتاں دے وچوں بھی عورتاں سن. وہ گھر گئی جدو حضور دا پیغام سنیا گھر جا کے پھولن لگ پی، کوئی شے ہی نہ لبھی. بھئی کوئی گھر وچ کوئی شے ہوندی تے لب دی. تے حافظ صاحب اس صحابیہ نے کیتا کی کہ اپنے سر دے جڑے وال سن نہ لمے لمے، اپنے سر دے وال لمے لمے اتار کے نا تے کریم آقا دے کل پوٹلی بن کے تے پیش ہو گئی. حضور فرمایا بی بی اے کیا؟ عرض کی تھی سر دے وال نے کملی والیا غریبی بڑی سی تے آکھیا دے کچھ نہیں سکتی مجاہدہ نو تے چلو میرے سر دے وال لے لو تے کسے مجاہد دے گھوڑے دی رسی بن جائے گی کملی والیا میں نے بھی ثواب مل جائے. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا کسے مجاہد دے گھوڑے دی رسی یعنی یہ جذبہ جہاد دیکھو اور جذبہ دیکھو اس عورت دا. ان المسلمین والمسلمات والمومنین والمومنات. حضرات محترم صحابہ دا جوش خروش ویکھ کے میرا اور تہاڈا آقا 313 دا قافلہ لے کے میدان بدر دے اندر حضور تشریف لے آئے. لمبی چوڑی کوئی بات نہیں، میدان بدر دے اندر حضور تشریف لے آئے. تے میدان بدر نے جد ویکھیا نا کہ کملی والا آ گیا. میں اس تواڈے خادم نو بدر وچ جان دا موقع ملیا ہے. میں خود بدر دی سرزمین وچ تقریباً 1.5 گھنٹہ رہا ہوں. بدر دے اندر ارادہ تے سی کہ حضور دی والدہ پاک دی بارگاہ جاندا، لیکن چونکہ ڈرائیور نے کچھ سمجھ نہ لگی تے کہنے لگا جے اجازت دیو تے نیڑے ہی بدر ہے ایتھے نہ ہو چلیے. میں کیا ادھر ماں کو جانا سی، ادھر مصطفیٰ دے پیر تے غلامہ دے پیر لگے نہیں لے چل اچھا تے جانے. تو حضرات محترم میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بدر دے میدان وچ آ گئے اور صحابہ پاک نے سرکار نو ایک چومپڑی جی بنا دیتی. اس چومپڑی دے اندر ہن حضور عبادت کردے نے تے نالے سرکار اللہ دی بارگاہ وچ استغیثون ربکم فاستجاب لکم. اے میرے مولا اے میں مہاجر تے اجڑے ہوئے مسکین لے کے آ گیا، اگر اے مر گئے تے ویکھ لویں قیامت تک تینوں کسی اللہ اللہ نہیں کہنا. اے ویکھ لویں مصطفیٰ اس بدر دے میدان اندر کھڑے ہو کے اے ارشاد پہ کردے نے تے اور اللہ دی بارگاہ وچ عرض پہ کردے نے. او دا دوسرا رنگ کی سی حق پرستوں کی اگر کی تو نے دل جوئی نہیں، تانا دیں گے بت کے مسلم کا خدا کوئی نہیں. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم تاجدار بتا علیہ الصلوۃ والسلام میدان بدر دے اندر رات نو اللہ دی بارگاہ وچ سر چکا کے عرض کردے نے یا اللہ اے ویکھ لے میں کمزور تے ماڑے
مہاجر غریب لے کے آ گیا وا 313 دا ایک قافلہ ہے حضور فرماتے نے مینوں انج اونگ آئی تے میں آسماناں تو فرشتیاں دیاں ٹولیاں اتردیاں ویکھنا مصطفیٰ علیہ السلام نے فرمایا میں آسمان تو ملائکہ دیاں ٹولیاں ویکھ لواں پیا صحابہ بھی فرماندے لے اساں وی اکھاں نال ملائکہ نو ویکھیا ملائکہ آ رہے نے اللہ اکبر دن چڑھیا میرے کریم آقا نے ہاتھ دے اندر سوٹی پھڑ لئی میدان بدر دا مشاہدہ کملی والے پہ کر دینے بدر دا مشاہدہ کر دیاں آؤ میں پیار دی گل عرض کراں بدر نے عرض کیتی سونیاں کدی مینوں پتا ہوندا تساں ایتھوں دی گزارا کرنا ہے یا میرے کول آ کے بسیرا کرنا ہے میں طوفان نوح دا پانی ڈک کے رکھ لیندا والے اگر مینوں پتا ہوندا تواڈے قدم مبارک ایتھے آنے نے تواڈے غلاماں دے قدم مبارک ایتھے آنے نے اللہ کریم نے ارشاد فرمایا اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم غم نہ کرو فکر نہ کرو کملی والے نو خیال سی ادھر 1000 دا لشکر ہے ادھر سازو سامان ہے ساڈے کول سازو سامان بھی کوئی نہیں میرے دوستو مختصر جا سامان ہے کچھ اونٹ نے کچھ گھوڑے نے کچھ زرائے کچھ شمشیران نے خالق فرمایا محبوبہ اے ماڑا جا قافلہ کھڑنا تیرا کم میں تے مدد فرمانا میرا کم صحابہ نو نہ مانے اٹھا دے اتے نہ مانے مال دے اتے نہ اونا نو مانے دولت دے اتے نہ اونا نو جناب نیزیاں تے تیراں تے بلما شمشیراں دے اتے بلکہ آؤ صحابہ دا عقیدہ ویکھو صحابہ فرما دے نہ تیگو تیر تکیے پر نہ خنجر پر نہ بالے پر نہ تیگو تیر تکیاں پر نہ خنجر پر نہ بالے پر نہ تیگو تیر تکیے پر نہ خنجر پر نہ بالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر نبی کریم علیہ السلام مشاہدہ فرمان لگ پے بدر دے اتے قدم قدم ٹر کے نبی پاک نے ہاتھ وچ چھڑی پکڑی ہوئی ہے تے چھڑی پکڑ کے حضور نے نشان لایا فرمایا فلانا کافر ایتھے مرے گا فلانا کافر ایتھے مرے گا مرن تو پہلو محمد ٹک مار پہ کر دینے فلانا کافر ایتھے ڈگے گا حضرت انس فرما دینے قسم رب ذوالجلال دی جتھے نبی نے نشان لایا اتھو نہ انچ کوئی اگاں ہویا نہ پیچھا ہویا کافر اوتھے موئے نے جتھے محمد نے نشانی لائی اگر کوئی آدمی یہ آکھے کہ نبی جاندہ نہیں نبی نو خبر نہیں کوئی بندہ ایک اوے مادا تک سے بغدا بے کل نو کی ہونے تے نبی بدر وچ کھلو کے فرما دینے پہ میں دسنا کل نو کتھے کتھے مرنے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا اے تے نبی دی نظر ہے آؤ میں تو انہوں صحابی دیا فجی نظر از کراں انج صحابہ کھڑے ہو گئے
صحابہ پاک رضوان اللہ علیہ مجمعین میری سرکار نے اوتھے بھی چھڑی پکڑ کے نشان لائے. وہ بھی حضرت انس فرماندے نے ایک بندہ بھی اگاں پیچھا نہیں ہویا. ہن اے ویکھ او تے نبی دی نظر پہ کم کر دیے. آ ہن ویکھ جڑے نبی دے کول بیندے نے انہاں دی نظر کیویں کم کر دیے. حضور ہاتھ وچ چھڑی پکڑی ہوئی ہے, میدان بدر دے اندر صفا پہ سیدھیاں کر دینے, صفا پہ سیدھیاں کر دینے. سامنے ایک کافر پوچھ دے یار جنگ دی نوبت کیوں پہنچیے؟ وہ کہن لگا او جڑا صفا سیدھیاں پیا کر دئی او دی وجہ تو پہنچی ہے. جدو محمد دے مکھڑے وال ویکھیا کہن لگا ہن تسی اپنی صف رکھو, میں محمد دی صف وچ داخل ہو تسی اپنی صف رکھو, میں محمد صلی اللہ علیہ وسلم دی صف وچ میں محمد صلی اللہ علیہ وسلم دی او دوڑ کے آ گیا. حضور صفا پہ سیدھیاں کر دینے, وہ صف وچ آ کے کھلو گیا. حضور نے فرمایا پہلو کلمہ پڑھ لے پھر قتل ہو جائیں. وہ صف وچ آ کے کھلوتا. حضور نبی پاک نے فرمایا پہلے کلمہ پڑھ لے پھر جناب تو شہید ہو جاویں. او دی شہادت تے محمد نے مور لا دیتی. او بھی صف دے وچ کھڑا ہو گیا. حضرت سواد رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی نے آپ صفا سیدھیاں کر دیاں حضرت سواد فرماتے نے جڑی محمد کول بیٹھ کے باطن دی نظر ملی ہوئی سی اس نظر نے دسیا تو جامِ شہادت نوش کر جانا ہے, تو شہید ہو جانا ہے. جان لگیا دل کیتا محمد نو کلاوے وچ لے لواں. عقل کہن لگی صفا سیدھیاں کر, عشق کہن لگا یار نو جفا ضرور مارنے. عقل کہن لگی کیویں مارے گا, عشق کہن لگا جاچ میں دسنا واں تھوڑی جی صف اگاں ہو جا محمد تینو پیچھا کرے گا, پھر آکھی بدلا دے دیو یار نو جفا مار لوں. حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دل میں تھوڑی جی صف تروڑی یہ سارے چوگاں ہو گیا. حضور نے چھڑی انجو ماری میرا کپڑا نکیلی چھڑی سی چکیا گیا تے میں کہنا وہ بدلا دیو. سارے صحابی کہندے نے جنگ دا موقع صفا سیدھیاں ہوندیاں کوئی گل کرن والی. انہیں آکھیا جی رام نال بہو یار جانے تے میں جانا. سارے آکھیا یار صفا سیدھیاں پی ہوندیاں نے تو کیڑے تیانے لاگے ہیں. انہیں آکھیا جی محبوب جانے تے میں جانا. میری سرکار نے فرمایا جھڑ پڑ کر عرض کیتی آقا میری کن تو کپڑا اٹھ گیا سی جدو تساں چھڑی ماری ہے. جڑے ویلے سواد فرماندے نے سرکار نے اج کر کے کپڑا چکیا میں مہر نبوت نو بھوسا لے لیا. حضور فرمایا بدلا لیندا نہیں. عرض کیتی سونیا بدلا کی لینا, بہانہ بنایا سی شہید ہون لگا یار دی مہر نبوت شہید ہون لگا. سارے کہو سبحان اللہ. میاں صاحب نے فرمایا جے رب دل دیا تینو اکھیاں دیویں تے چانن ہووے نوراں او ولیاں نو ہر شے او نظری آوے کیا نیڑے کیا دوروں. حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ حضور فرماندے نے بدلہ نہیں لیندا. ایمانداری نے دسو جڑا نبی پاک دے کول بیندا ہے او دی اکھ کم کر دی ہے کہ میں شہید ہو جانا, میں زندہ نہیں رہنا.
تے اے پھر عشق نے مت دیتی جے ٹر جانا ہی نہ تے جاندی واری یار نو کلاوے تے لے لے، جاندی واری یار نو کلاوا تے مار لے۔ پھر جناب آپ نے صف تروڑی، پھر آپ نے مہر نبوت نو بوسا دیتا، مہر نبوت نو بوسا دیتا۔ پھر دوسری بات سنو، میں عرض کرنا میدان بدر دے اندر تاجدار پتا صلی اللہ علیہ وسلم نے میرے اور تواڈے آقا ارشاد فرما دے نے، بدر دا میدان گمسان دی جنگ جاری ہے۔ حضور فرماندے نے اللہ کریم نے جبریل نو حکم فرمایا 1000 فرشتہ لے جا، پھر حکم فرمایا 3000 فرشتہ لے جا، پھر فرمایا 5000 فرشتہ لے جا۔ اللہ جاندا ہے ملائکہ اتر دیاں نو صحابہ نے اکھیں ویکھیا، مصطفیٰ علیہ السلام نے ملائکہ نو میدان بدر دی اندر دیکھیا، بلکہ علامہ قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مظہری چ لکھ دینے کہ ایک دن حضور دی عادت مبارک سی بعد فرماندیاں ہویاں کدی کدی سرکار بہشت دا ذکر کردے سن اور کدی کدی حضور جہنم دے عذاب دا تذکرہ کردے سن۔ آپ فرماندے نے جدو بہشت دا تذکرہ حضور کردے سن، جہنم دے عذاب دا تذکرہ حضور کردے سن کہ جہنمیاں دی خوراک کیے، جہنم دے طبقے کیڑے کیڑے نے اور کیڑے کیڑے طبقے وچ کیڑے کیڑے بندے نے ہونا ہے، تے جنت دیا نعمتاں جدو بیان کردے سن حضرت حنظلہ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو تواڈے لباں وچوں سننے آ تسی یہ دسو، حدیث شریف دے وچ آندا ہے کہ جبریل حضرت دہیا کلبی دی شکل بن کے نبی کو لائے سی، شدرہ تو لتھے تے دہیا کلبی دی شکل بن کے نبی کو لاوے، پھر واپس جاوے او دے نور وچ تے فرق نہیں آیا، بولو اس دے نور وچ تے فرق نہیں آیا۔ حضرت انج بھی ہوندا ہے کہ جبریل آیا دہیا کلبی دی شکل وچ تے اگے حسنین بیٹھے سن، حسنین کریمین دوویں بیٹھے سن، تے دہیا کلبی دی عادت سی جدو حضور کول جاندا سی نا جیباں بھر لیندا سی تے جا کے حسن تے حسین نو پیش کردا سی، مقصد یہ سی کہ محمد دے دوترے راضی ہوئے تے نبی راضی ہو جائے گا، تمنا تے ایسی نا کہ محمد دے نواسے راضی ہوئے تے مصطفیٰ راضی ہو جائیں گے۔ آپ کہندے نے وہ آیا سیدھا یا قلبی شہزادے کا بھج کے نا انہوں ٹون لگ پے، حضور نے اتھے فرمایا اوہو جبریل دوہاں شہزادیاں دے پچھوں ہاتھ بن کے کہندا کی ہو گیا کملی والیا، جدو یہ چھوٹے چھوٹے سن چولا بھی تے چلان میں ہی آؤں سا نا، جدو یہ چھوٹے چھوٹے سن تے چولا بھی تے میں ہی چلان آؤں سا نا، تے اج کی ہو گیا ہے جی انہوں نے نہیں پتا، انہوں نے نہیں پتا تے توانوں تے پتا نا میں کون ہاں۔ عرض کی آقا اے دسو میری جیباں میں جات گیہوں پاندے لے، آپ نے فرمایا جدو دہیا کلبی آوندا ہے میرے دوتریاں واسطے کھان پین لی چیزاں لے آوندا ہے، اس واسطے اس حالت وچ اے اس عادت وچ جناب تیریاں جیباں میں جات پاندے لے۔ جبریل نے عرض کیتی او تے کسی ہٹی تو لے آوندا ہوے گا، کملی والے مینوں کو دیر لگنی ہے، سجا ہاتھ انج کیتا جبریل نے، کھبا ہاتھ انج کیتا، جنت دے فروٹ لیا کے شہزادیاں دے اگے جنت دے فروٹ شہزادیاں دے اگے لیا کے رکھ دیتے۔ مسلمانوں ذرا غور کرو، پتہ لگا جبریل علیہ السلام اگر دہیا کلوی دی شکل وچ ہو جان تے فرق نہیں پیندا، حضور بدر وچ کھلوتے ہوئے نے ملائکہ آئے نے، حکم ہویا 1 لے جا، 3000 لے جا، 5000 لے جا، تابعدار بیٹا ہوئے، تابعدار شاگرد ہوئے، تابعدار مرید ہوئے، پیار والا ہوئے، مہربان
زبان ہوئے اگر باپ کوئی کم آکھے تے سمجھدار بیٹا کھلو رہندا ہے اخیر دی باقی باپ کہے گا جا کی ہو گئی تو چل میں بھی لگایا ہونا جدو جبریل ایک لے لے آتے نظر لے لے پنج لے لے ہر جبریل ٹردا نہیں پیا اللہ فرمایا جا جا فکر کیوں کرنا وہوا معکم اسی بھی تواڈے نال اسی بھی تواڈے نال کیوں فکر کرنا ہے اسی بھی آ جانے ہاں سارے کہو سبحان اللہ اسی بھی آ جانا تے وہ تیر تکیے پر نہ خنجر پر نہ بالے پر نہ تھے وہ تیر تکیے پر نہ خنجر پر نہ بالے پر بھروسہ تھا تو ایک سادہ شکالی کملی والے پر بھروسہ تھا تو ایک سادہ شکالی کملی والے پر گمشان دی جنگ ہو رہی ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے میرے کل دو نکے نکے بچے آئے ایک دا نام معوذ ایک دا نام معاذ وہ آ کے کہندے نے چاچا ابو جہل کتھے وے انہاں کیا پترو عمراں تے ویکھو تے گل کیڑی پہ کر دیو کہ اساں ابو جہل نو مارنے انہیں آکھیا پترو اپنی عمر دا حساب لے لو اگو بڑے ادب نال عرض کر دینے چاچا جی ساڈی عمر دا حساب نہ ویکھو عشق رسول دا لیکھا ویکھو ساڈی عمر دا حساب نہ ویکھو بلکہ عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا رنگ ویکھو میرے دوست ذرا غور طلب غور کرنے والی گل ہے حضرت عبد الرحمن فرماتے ہیں میں ویکھیا انہاں دوہاں بچیاں نو انج کر کے چھپٹ ماری جا کے ابو جال دے سر تے کھلو کے کہنے نے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو یہ تو گالیاں دیتا ہے محبوب باری کو عبد الرحمن نے کہا بیٹا تھوڑیاں معصوم عمرہ نے ابو جال تے بڑے سامان وچ لے سے تسی او دے نال کیویں مقابلہ کرو گے نکا بول کے کہندا ہے یہ مانا ارد گرد اس کے ہے بڑا فوج کا دستہ میں مان لینا بڑے والے ہتھیار پہنے ہونے والے سجے کھبے فوجی بھی نہیں یہ مانا ارد گرد اس کے بڑا ہے فوج کا دستہ یہ دستہ کب تلک روکے گا اسرائیل کا رستہ یہ دستہ کنا چر روکے گا حضرت عبد الرحمن بن عوف فرماندے میں ویکھیا دو میں بچے چھپتے ابو جال نونا سٹ لیا ابو جال نونا سٹ لیا حضرت عبداللہ بن مسعود فرمانے نے جدو ابو جال تھلے ڈگا تو میں کہا میں بھی ظالم نو ویکھاں میں بھی ویکھاں حضرت عبداللہ بن مسعود فرمانے نے کوئی سار رہندا سی میں چھاتی تے سوار ہو گیا تے تھلیوں بول کے ابو جہل کہندا ہے عبداللہ میری ایک گل چیتے رکھی مینوں ساری زندگی دکھ اس گل دا رہے گا مینوں بکریاں چارن والیاں تے کھیتاں نو پالن والیاں دے منڈیاں نے مار چھڑیا میں مکے دا بڑا رئیس ہاں مینوں اس گل دا اے پالا رہے گا انہاں دوہاں بالا نے انصاریاں نے مینوں مار چھڑیا ہے اے کھیتی باڑی کرن والیاں نے مار چھڑیا ہے جدو میرے محمد نو پتہ لگا کہ ابو جال دی روح نکل گئی ہے
میری سرکار نے انہاں لفظاں نال بدر وچ کھلو کے فرمایا صحابہ سن لو موسیٰ دے زمانے دا فرعون تے او فرعون سی آپ نے فرمایا شکر ہے اج محمد دے زمانے دا فرعون بھی دنیا تو ختم ہو گیا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا موسیٰ دے دور دے اندر تے او فرعون سی تے میری امت وچ اے فرعون سی اج شکر ہے فرعون مر گیا ہے سرکار نے اللہ دی بارگاہ وچ سجدہ شکر کیتا سجدہ شکر کیتا ثابت ہو گیا کسی ملک تو کسی علاقے تو رہائی ہوئے تے پھر سجدہ شکر کرنا یہ میرے مصطفیٰ دی سنت ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماتے نے جڑے ویلے 70 کافر مارے گئے 70 قیدی ہو گئے اللہ سمد ساڑھے شہید 14 مسلمان میری سرکار فرماتے نے 14 مسلمان شہید ہوئے شہادت دا جام انہوں نے پیتا ادھروں 70 کافر مارے گئے 70 قیدی ہو گئے مسلمانوں اونا قیدیاں دے وچ حضرت عباس بھی حضور دے چچا موجود نے کہ ہن جناب حضرت ابو بکر نو سدیا عمر فاروق نو سدیا پتہ چل گیا مشورہ کرنا خدا دا بھی حکم ہے محمد دی بھی سنت ہے کئی بندے کوئی سجنا ساتھیاں نال بیٹا باپ نال پرا نال مشورہ کرنے واسطے تیار نہیں ہوندا لیکن اللہ فرماندا ہے میں رب ہو کے میں ایک مشورہ فرشتیاں نال کیتا سی اور دوسرا مشورہ محمد دے غلاماں نال کیتا سی ایک میں مشورہ فرشتیاں نال کیتا سی آدم نو بنان لگیاں تے دوجا وشاورہم فی الامر فرمایا دوسرا مشورہ کیتا یار نال تے یار دے صحابہ نال ہن حضور دا دل کیتا میں صحابہ نال مشورہ نہ کر لواں صحابہ نال میں مشورہ نہ کر لواں کیوں حضور نے فرمایا ابو بکر جی آقا اے پیارے عمرا گل سن جی آقا فرمایا اے جڑے قیدی آئے نالے لانا کیڑا سلوک کرنا چاہیے وہ تے عمر فاروق سننا عرض کیتی آقا تلوار دیو میں نہ دیا گردنہ لاواں آپ نے فرمایا اتھے بہ جا حضور نے کی فرمایا گل سن کے آپ نے فرمایا اتھے بہ جا نبی کریم نے حضرت عمر فاروق کو مشورہ لیا انہاں نال کی کرنا چاہیے ٹھیک ہے آقا دیو جناب تلوار تے انہاں دیاں گردناں لا دئیے میرے کملی والے نے حضرت ابو بکر کو مشورہ لیا فرمایا پیارے ابو بکر انہاں نال کی کرنا چاہیے ابو بکر بڑے پیار نہ کہندے نے حضور فدیہ لو تے چھڑ دے جاؤ فدیہ لو تے چھڑ دے جاؤ میرے مصطفیٰ نے مسکرا کے فرمایا میرے پیارے عمر دی تباہ حضرت نوح تے جاندی ہے اور میرے ابو بکر دی طبیعت میرے جد پیغمبر حضرت ابراہیم خلیل تے جاندی دعا دی شان بھی بیان کر دیتی اور مشورہ بھی لے لیا اور شان بھی بیان کر دیتی کیونکہ حضرت نوح دی طبیعت ایسی وقال نوح رب لا تذر علی الارض من الکافرین دیارا انکا ان تذرهم یدلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا حضرت نوح علیہ السلام جڑے ویلے تنگ پہ گئے عرض کی یا اللہ اس قوم نو سواگا پھیر دے کوئی زندہ نہ رہن دے حضور فرمایا میرے عمر دی طبیعت ادھر ہے ابراہیم دی طبیعت کی فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنہ
انک غفور رحیم. فرمایا حضرت ابراہیم نے آکھے جڑے تابعدار نے او میرے نے، جڑے نافرمان نے او تیرے نے. میرے کملی والے فرماندے نے ابراہیم میری جد نے تے اے آکھیا کہ جڑے تابعدار نے او میرے نے تے جڑے نافرمان نے او تیرے نے. تے حضور فرماندے نے معراج دی راتی میں بھی آدم نو ویکھیا نا، سجے پاسے ویکھن تے ہس پین، کھبے پاسے ویکھن تے رو پین. تے میں پوچھیا حضور سجے پاسے ویکھ کے کیوں مسکراندے ہو؟ فرمایا یہ چنگی اولاد ہے، کھبے پاسے مندی اولاد ہے. مصطفیٰ نے عرض کیتی چنگی تسی رکھ لو، مندی مینوں دے دیو، میں خدا کو نہیں چلیا. مندی مینوں دے دیو، میں خدا دی بارگاہ وچ نہیں چلیا. اللہ اکبر. کسی شاعر نے لکھیا جس قیامت میں جس مال کا کوئی خریدار نہ ہوگا، قیامت میں جس مال کا کوئی خریدار نہ ہوگا، اس مال کے خریدار ہوں گے فقط ایک محمد. حضرت ابراہیم نے آکھیا فَمَن تَبِعَنِي فَإِنَّهُ مِنِّي وَمَنْ عَصَانِي فَإِنَّكَ غَفُورٌ رَحِيمٌ. میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت عمر فاروق دی تباہ تے حضرت نوح تے جاندی ہے، اور میرے ابو بکر دی طبیعت حضرت ابراہیم تے جاندی ہے. نالے شان بھی بیان کر دیتی انہوں. حضور فرماندے نے قیدی آئے نا تے رات نو انہاں دی رسیاں تنگ سن. حضور تے کول ہی سن، نال ہی مکان دے. تے آپ نے وڈے لے نا اٹھ کے فرمایا انہاں دی رسیاں کھلیاں کر دیو، میں محمد ہاں، مینوں اے وارا نہیں گل کھاندی کہ میں زامت نہیں بن کے آیا، میں رحمت بن کے آیا. مسلمانوں ذرا خود غور کرو، حضور علیہ الصلوۃ والسلام دا اسوہ مبارک قیدیاں دے معاملے چ میرے مصطفیٰ نے فرمایا انہاں دی رسیاں ٹھلیاں کر دیو، انہاں دی رسیاں ٹھلیاں کر دیو. اوے جڑے ویلے حاتم تائی دی بیٹی حضور دے کول آئی نا قیدی ہو کے تے حضور نال باشگاب لفظاں نال گل کر دی سونیا تسی کون ہو؟ آپ نے فرمایا میں اللہ دا رسول ہاں. وہ بڑے رام نے کہندی ہے رسول ہو تے کسے تے کرم بھی کرنا جان دے ہو، رحم بھی کرنا جان دے ہو. آپ نے فرمایا جدے تے میں رحم کر دے ماں میرا اللہ بھی رحم کر دے. فرمایا جدے تے میں رحم کراں میرا اللہ بھی او دے تے رحم کر دیندا ہے. وہ بڑے کھلے لفظاں نال حضور نے جدو ہم کلام ہوئی نا تے نبی نو خیال آئے کیڑی عورت ہے ایڈی جرت دا مظاہرہ کہ محمد نالے جو گفتگو کرنی ہے. حضور فرمایا بیٹی تو کون ہے؟ عرض کیتی سونیا میں حاتم تائی دی بیٹی ہاں. میری سرکار نے اپنی موڈے دی چادر لا کے تھلے سڑ دیتی. فرمایا لے اس چادر دے اتے بہ جا. حاتم تائی دی بیٹی کہندی ہے لوکو جدو میں محمد نال گلاں کردی سا نا محمد دے منہ دے وچوں نور پیا نکلدا سی تے میں کہیا چادر بھی محمد نال لگی ہے، میں اس چادر دے لائق ہی نہیں کہ میں اس چادر دے اتے بہ جاواں. چک کے عرض کیتی آقا جے کرم کرنا ہی تے چک کے سر تے دے دے تے قیامت تک تھی بنا لا پھر میں بیٹھ جو کی. میرے اور تھوڑے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی رحمت دا حالے. سرکار نے جڑے ویلے چادر چکی او دے سر تے رکھ لئی رات رہی. بڑے ویلے حضور نے اٹھنی دیتی، نالے کپڑے دیتے نالے تحفے دیتے. گھر جا کے اپنے بھرا نو کہندی ہے تو تے ہاتھ چھڑا کے آ گیا سیں، میرا ابا بڑا سخی ہے پر محمد دی سخاوت ورگی سخاوت کدھر نہیں.
محمد صلی اللہ علیہ وسلم دی سخاوت ورگی کدھر سخاوت. اچھا جی سبحان اللہ. پھر اگلی گل سنو. سرکار فدیہ لیندے گئے ساریاں کولوں. جڑے ویلے چاچی عباس دی واری آئی حضور نے فرمایا چاچا جی فدیہ دیو. وہ کہن لگا میں بڑا غریب ہاں کتھوں ادھار چکاں گا بھتیجیا کدے کولوں پیسے پڑاں گا. حضور نے فرمایا چاچا فدیہ دے تے تمہیں جان چھڑا. وہ جی منہ گل نکل گئی میرے کول تے کچھ ہے ہی کوئی نہیں. جدو دوجی تریجی وار گل کی میرے کملی والے فرمایا چاچا تینوں ایک گل دساں. ہاں وہ بھتیجیا دس. فرمایا جڑا میری چاچی ام الفضل نو سونا دے کے آئے سو تے کہندے سو ٹویا کھڈ کے نپ لویں جے میں زندہ آ گیا تے ورت لواں گا نہ آیا تے تو استعمال کر لئی. بڑے آرام نہ کہندا محمد مینوں دس صرف تیری چاچی تے میں سا تینوں کنے دسیا ہے. آپ فرمایا چاچا تینوں پتہ میں اللہ دا رسول بن کے کتھے جناب مدینہ دے کتھے مکہ. اللہ اکبر. میری سرکار نے فرمایا جڑے ویلے دو ترے واری چاچے نے چیڑا کیتا میرے مصطفیٰ نے فرمایا چاچا سن میری گل جڑی میری چاچی ام الفضل نو پیسے دے کے آیا ہے تے زیور رکھا کے آیا ہے انہیں آکھیا محمد مینوں اینا دس دے تینوں کیویں پتہ لگ گئے. آپ نے فرمایا مینوں اللہ نے اطلاع دیتی ہے. پھر اس ویلے عباس کہندا محمد کلمہ پڑھا تے مسلمان. حضرات محترم میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے بدر وچ بڑی سونی فتح عطا فرمائی جدا تذکرہ قرآن پہ کہندا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اساں تانوں میدان بدر دے اندر جدو تسی ساڈا ترلا پہ مار دے سو استستغیثون ربکم فاستجاب لکم. فرمایا جدو یار اللہ اکبر ویکھو نا اس طرح کر کے حضور ہاتھ چک کے باہر گئے الہیہ وچ عرض کر دینے ربایا ویکھ لے. اللہ فرمایا محبوبہ اسی تواڈی بدر وچ مدد نہیں کیتی اسی تواڈی بدر وچ مدد نہیں کیتی جدو تسی کمزور سو. فتقوا اللہ ہن یاراں نوں وی آکھو میرے کولوں ڈرن تے آپ بھی میرا خوف رکھو. فتقوا اللہ لعلکم تشکرون. اور انہاں نوں آکھو سونیا تسی بھی شکر ادا کرو پھر تسی بھی شکر ادا کرو. الحمدللہ اس ماہ مبارک دی 17 رمضان نو اللہ کریم نے حضور فتح و نصرت عطا فرمائی اور رہندی دنیا تک ملت اسلامیہ تے بہت عظیم مصطفیٰ دا احسان ہے. تو بحمدہ تعالی جمعۃ المبارک دا اجتماع ہے. میں دو اعلان کرنا چاہنا. ایک تو یہ کہ مسجد دے واسطے جنریٹر دا سلسلہ الحمدللہ انہاں دی بھی مدد کر دیا جانا. تے اس عالمی تنظیم اصلاحی جماعت دے نوجوان باہر تشریف فرمانے اور انہاں دے نال بھی سیلاب زدگان واسطے تعاون کر دیا جانا. اور جنریٹر واسطے بھی میں عرض اگے بھی کیتا ہے تے ہن بھی عرض کرنا پیا تے اے باہر سٹال دے اتے رسالہ العارفین لگا ہویا ہے
اس بھی خرید کے اپنے ایمانہ نو تازہ فرماؤ. اللہ میری تے تواڈی حاضری نو قبول فرمائے.